جھوٹا نامہ۔ جیواں جیواں جھوٹا نامہ۔ موت کھڑی سر اتے۔ لکھ ہزار تیرے تھیں سوہنے، خاک اندر رل ستے۔ لکھ ہزار تیرے تھیں سوہنے، خاک اندر رل ستے۔ الوداع، اٹھ چلے ساتھی۔ ٹٹی کونج اڈاراں، تمیں روسیں تے کرلاسیں، کر کر یاد قطاراں۔ تمیں روسیں تے کرلاسیں، کر کر یاد قطاراں۔ باغ میرے وچ ہریل طوطا، چونج رتی پرساوے۔ جنہاں دی قسمت وچ رونا لکھیا، کون اوہناں نوں ہساوے؟ واہ۔ جنہاں دی قسمت وچ رونا لکھیا، کون اوہناں نوں ہساوے؟ مگر شکاری کرے تیاری، باہر چریندیاں ہرناں، جو چڑھیا اس اوڑک ڈبنا، جو جمیا سو مرنا۔ جو چڑھیا اس اوڑک ڈبنا، جو جمیا سو مرنا۔ واہ۔ سبحان اللہ۔ راہ تیرا نت دیکھاں سجنا، محل اچیرے چڑھ کے، میرا دل جدوں کاہلی پاوے، روواں اندر وڑ کے۔ میرا دل جدوں کاہلی پاوے، روواں اندر وڑ کے۔ نت اڈیک جنہاں دی رہندی، نہیں اوہ لیندے ساراں۔ ستے بخت محمد بخشا، موڑے کون مواراں۔ ستے بخت محمد بخشا، موڑے کون مواراں۔ جاندی واری او ڈراؤنا بنیو، ہتھ نئیں لاندے دردے۔ جنہاں لئی توں پاپ کماندا، او کتھے نیں تیرے او گھر دے؟ جنہاں لئی توں پاپ کماندا، کتھے نیں تیرے او گھر دے؟ صبح سویرے کالی کوئلے، نہ بول غماں دی بولی۔ نہ وس میرے، نہ وس تیرے، جو لکھیا پینا جھولی۔ نہ وس میرے، نہ وس تیرے، جو لکھیا پینا جھولی۔ اگے میاں صاحب لکھدے پئے نیں جی۔ جی۔ اچے ٹبے کھوہ پیا وسدا، تھک گئی جوگ نمانی۔ مینہ اکھیاں دا چھم چھم برسے، پچھوں سک گیا کھوہ دا پانی۔ مینہ اکھیاں دا چھم چھم برسے، پچھوں سک گیا کھوہ دا پانی۔ نہ کر بندیا میری میری، توں ایں خاک دی ڈھیری۔ کوٹھیاں بنگلے سب تر جانے نیں، جدوں لیکھاں نے اکھ پھیری۔ کوٹھیاں بنگلے سب تر جانے نیں، جدوں لیکھاں نے اکھ پھیری۔ کلیاں چھڈ کے تر گئے سجن، کر گئے بے پروائیاں۔ مدتاں ہوئیاں سکھ دیاں گھڑیاں، نہیں مڑ کے آئیاں۔ مدتاں ہوئیاں سکھ دیاں گھڑیاں، نہیں مڑ کے آئیاں۔ لمی رات او جدائیاں والی، ہوندی 100 ورھیاں دی۔ کون لیاوے خبر محمد، سجناں دور گیاں دی۔ کون لیاوے خبر محمد، سجناں دور گیاں دی۔ چھوٹی عمر مرن نہ ماپے، چھڈ نہ جاون ماواں۔ مترئیاں کدی بنن نہ ماواں، سچی گل سناواں۔ مترئیاں کدی بنن نہ ماواں، سچی گل سناواں۔ ربا تیریاں او توں ای جانے، ایہہ کی کھیڈ بنائی۔ بندے رات نوں بھکھے سوون، کتے کھان ملائی۔ بندے رات نوں بھکھے سوندے، کتے کھان ملائی۔ ذاتاں دا، ذاتاں دا نہ مان کریں، کڈھ دے سب بھلیکھے۔ بلھے ورگے کنجراں دے گھر سودا ڈھوندے دیکھے۔ بلھے ورگے کنجراں دے گھر سودا ڈھوندے دیکھے۔ چاچا جی، ذرا اپنا تعارف کرا دیو، اپنا کی ناں جے؟ محمد رفیع۔ محمد رفیع۔ جی۔ تے کیہڑا پنڈ جے؟ سکروڑ۔ تے والد صاحب دا کی ناں جے؟ محمد دین۔ محمد دین۔ تے تسی ایتھوں دے بشندے ہو یا اودھروں آئے دے ہو؟ جی، بشندے۔ بشندے۔ جی۔ ماشاءاللہ، کنی کو عمر ہو گئی اپنی؟ ہو گئی جی 55 سال۔ 55 سال؟ جی۔ تے کنی دیر توں تسی ایہہ شوق؟ ماشاءاللہ جی، ایہہ قدرتی کہ اللہ پاک نے کہ جناب سارا شوق پا دتا۔ تے شروع توں تسی یعنی کہ ایہہ، ہاں جی، سیف الملوک پڑھدے ہو؟ جی، ماشاءاللہ۔ ایہہ تسی کتھوں یاد کردے ہو؟ کوئی تسی کتاب وغیرہ رکھی دی ہے یا ویسے؟ جی۔ اچھا، پوری سیف الملوک تہاڈے کول بک ہے؟ جی، جی۔ تو ماشاءاللہ تسی پوری پڑھی ہے؟ ہاں جی، پڑھ رہے ہاں، انشاءاللہ مطالعہ کرنے ہاں۔ اچھا، اوہ ساری پنجابی چ لکھی ہوئی ہے نا؟ جی، پنجابی۔ زبردست۔ اوہ کہندے نیں کہ جیہڑا اک اوہدے وچ پڑھنا شروع کر دے، فیر اوہدی اک اپنی دنیا بن جاندی اے۔ اوہ ایسے اس طرح دی میاں صاحب نے لکھی دی اے۔ عشق پیدا ہو جاندا نا۔ ہاں جی، ہاں جی۔ قدرتی۔ اوہ سیف الملوک دے جیہڑے اوہ واقعات نیں، جان دے رستے چ کیہڑی کیہڑی اوہناں نوں پریشانی ہوندی اے، اوہ ساری اوہدے چ لکھی دی اے۔ جی، جی۔ اچھا، بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے، صحت دے۔